دور دراز تو اتنے تسی حاضر ہوئے ہو چلے ہو، یہ دسنا ہے اسی انہوں کہ پاکستان کے اندر لبرلزم نہیں چلے گا۔ مسلمانہ دیاں کڑیاں تسی کل انڈیا میچ وکھایا، تسی کی سمجھے ہو بھئی قوم ممتاز کڑیاں نے میں ویکھ کے تے ممتاز کنو بھول جائے گی؟ پترو یہ تک قیامت تک حضور دے غلام اس ظلم نو نہیں بھولن گے، تہاڈیاں نسلاں نو ہی ویکھ کے لوگ تھکا سٹن گے۔ او تو ذلیل جج دا پتر ہے، اس دی نسل جو کتے جنے ممتاز قادری نو پاسی چڑھائی، تہاڈیاں تے نسلاں بھی قیامت تک سامنا نہیں کر سکڑ گیاں۔ تساں کی سمجھدے ہو بھئی 4 دن دی گل ہے، 2 فٹ دی کرسی تے تسی حضور دا حق بھول گئے ہو؟ جو تیرا دسو اے نہ سمجھا ممتاز قادری اسی پھانسی چاڑ کے تے دوویں دربارے رسالت کس منہ نال گئے ہو؟ اور منہ سانو دسو کس منہ نال تسی دربارے رسالت وچ گئے ہو؟ اور ذلیل دیو پترو کیڑا کارنامہ سر انجام دیتا تسی تے کفر نو ہسا کے گئے ہو، پھر ویکھیا کو کی بنیا؟ تسی سمجھا ممتاز قادری نو اسی پھانسی لا کے مدینہ پاک جا کے گناہ بخشوانے؟ ذلیلوں کو پھر تواڈے نال ہویا کی؟ دنیا تانوں جتیاں وکھائیاں تے ممتاز قادری دے نعرے کنے لوائے؟ غازی تیرے جان نثار، غازی تیرے جان نثار، جرأت و بہادری